دیانت فی الدین دا زمانہ رخصت ہو گیا۔ افسوس یہ ہے کہ دینی امور دے اندر اور مذہبی مسلکی مسائل دے اندر بھی آج کل دنیا تعصب، اناد، تسر بازی کو کام لین لگ پئی۔ ایسے مسئلے نے جڑے تاریخ نال تعلق رکھتے ہیں، جنہ دے بارے حتمی قطعی فیصلہ جلیل القدر ائمہ کرام نہیں دے سکے، انہاں مسائل وچ بھی اج کل امت دے طبقے باوجود اس دے کہ وہ مسائل فروئی نے، اصول دین نال انہاں دا تعلق نہیں، تاریخی نے، قرآن حدیث وچ انہاں دا فیصلہ نہیں، مختلف فی نے، ائمہ مجتہدین دا انہاں دے اتے اختلاف رائے وے، ایک قول نہیں متفق۔ یہ دے باوجود دنیا اپنا ایک ذہن بنا کے وہ تے انج تو سربازی کرن دی کوشش کر دی کہ جو میرا ذہن ہے وہی دین ہے، وہ دے تو علاوہ باقی سب بے دینی۔ پھر نہیں سوچ دے کہ جو اسی نظریہ بنائی بیٹھے ہیں اس نظریے دے واسطے سانو اہل سنت تو دلائل بھی حاصل نہیں ہون گے، سانو ائمہ اہل سنت تو منہ پھیر کے روح گردان ہو کے تے سانو بد مذہباں دی آس، بد مذہباں دا سہارا لینا پینا ہے، انہاں دا آسرا لینا پینا ہے۔ یا تے وہ لوگ پھر نقد و جرا نہیں جاندے، مذاہب دی تمیز نہیں رکھ دے تے بد مذہب لوگاں دیاں کتاباں دے حوالے دیندے نے، یا پھر انہاں نو تمیز تے ہوندی ہے لیکن بدبختی ایسی سوار ہوندی ہے کہ اہل سنت دی عوام دی راہبری دا دعویٰ کردے نے اور اہل سنت دی عوام بھولی وچ بہ کے بد مذہباں دیاں کتاباں دے حوالے چک دیندے نے، صرف محض اپنی ڈھونس چھپا وجان آستے، بٹھان آستے کہ ساڑا سکہ بیٹھے، بس اسی جو کہہ بیٹھے ہیں وہ ثابت ہو جائے، پاویں بد مذہباں کو ثابت ہوئے، جتھوں مرضی ثابت ہوئے، اہل سنت جو دا تصور بھی نہ ہوئے، لیکن یہ کہ ہن ساڈی ذات دی عزت دا مسئلہ ہے، اسی یہ گل کر بیٹھے ہیں، ہن اساں حوالے دینے ہی دینے۔ بہت افسوس دی گل ہے، بڑے ہی افسوس دی گل ہے۔ میرے محترم برادرم حضرت علامہ مولانا علی احمد چشتی صاحب مد ظلہ العالی، ساکن پاک پتن شریف، الحمدللہ درسیات دے ماہر نیک پرہیزگار بندے نے، درسیات دے اندر کافی مہارت رکھتے ہیں۔ کچھ دن پہلا ایک مناظرے دے نام دے اتے حجرے شاہ مقیم دے دو طالب علم جنہ دے اندر خود پسندی کٹ کٹ کے پری ہوئی سی، انہوں نے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے پلیت پتر یزید
دے فسق و فجور دے اتے مولانا علی احمد صاحب قبلہ نال ہوئی گفتگو نو مناظرے دا نا دے کے نیٹ دے اتے چڑھایا. اس گفتگو دے اندر بھی نیٹ دے اتے موجود آندے نے تساں مناظرے دا اعلان کرایا. مولانا علی احمد صاحب فرماندے نے میں نہیں کرایا. کوئی بندہ علی احمد صاحب قبلہ دی زندگی چوں کدی جھوٹ نہیں ثابت کر سکتا. یہ انہاں دی زندگی دا کردار ہے. اور جڑے مد مقابل حضرات بیٹھے نے اے اس ٹولے دے فریق اس ٹولے دے فرد نے کہ جڑا ٹولہ استاد چشتی صاحب جیسی بزرگ ہستی دے اگے بہ کے آ کے جھوٹ بولدا سی تے نال قسم چکدا سی. اور انہاں دے حواریاں دا یہ بیان ہے مولوی کامران دا کہ کوئی گل نہیں اگر چشتی میں درویشاں دے سامنے گل کر رہا انہیں درویشاں دے سامنے گل کرنی درویشاں آکھنا چشتی صاحب دساں گا تے انہیں آکھیا میں قسم چک دیاں گا چشتی صاحب دے سامنے جا کے. انہیں آکھیا تینوں شرم نہ آئے کہ قسم چک دیاں. انہیں آکھیا یار بعد چاپے قسم دا کفارہ دے لیں گے اسی قسم دا بعد کفارہ دے لیں گے. یعنی ایسے لوگ جنہ دے علم دا مقصد صرف شر لوگاں دے اندر تشویش برپا کرنا شورش تے ہنگامہ برپا کرنا فساد ڈالنے اور اپنے علم نو کادے واسطے استعمال کیتا جا رہا ہے کہ کیا قسم دے کفارے دے مسئلے اسے واسطے فقہ دیاں کتاباں چاہے نے کہ تساں پہلا جھوٹ بولو پھر جا کے قسم چکو کہ میں کام نہیں کیتا تے پھر قسم کیوں چک رہے ہیں جھوٹھی اس واسطے جھوٹھی قسم چک رہے ہیں کہ اساں جناب علی جڑا ہے او کفارہ دے لیں گے اپنی غلطی نہیں مننی. تو انہاں دے جھوٹ جڑے نے وہ اس طرح ثابت نے کہ جھوٹیاں قسماں بھی چک لیندے نے. تو اتھے اپنا ایک چھڑیا چمچا کڑچا کھڑا کر دینا تو دا کہہ دینا ایک چے مانا دارد چے مانا دارد. سب تو مناظرے دے اندر جڑا سب تو پہلا سوال ہویا ہے میں اسے سوال تو ہی جواب شروع کرن لگا. پہلا انہوں نے آکھیا جی چشتی صاحب دا موقف اعلیٰ حضرت تعالیٰ نہیں میں دے جمعہ لا چکے ہیں جہدے ہمت ہے وہ جواب دے کے بخائے. گل یہ ہونی سی پہلا انہوں نے آکھیا جی استاد چشتی صاحب نے یہ کیوں فرمایا کہ استاد شاہ صاحب دا جڑا نام ہی لے گا دائرہ اسلام جو خارج ہو جائے گا. مولانا علی احمد صاحب بڑے حلیم متبع نے بہت حلیم متبع نے اور انہاں دا مقصد اصلاح سی اکاٹ سی افتراق انفقاق نہیں سی. انہاں دا ارادہ سی سر جڑ جان اے سمجھن دی کوشش کرن حق نو. انہاں فرمایا انہاں گلاں دے درپے نہ ہوو او استاد نے او شاگرد نے استاد شاگرد نو جو مرضی آکھے. استاد شاہ صاحب میرے بھی استاد نے میں انہاں دے خلاف نہ بد زبانی کدی کیتی ہے نہ انشاءاللہ العزیز کرن نو جائز سمجھنا آج تک نہیں کیتی. میں تنبیہ کر جاواں کچھ لوگاں نیٹ دے اتے میرے کلپ کٹ کے تے استاد شاہ صاحب دے نام دے نال منسوب کر کے تے انہاں نوں لایا ہے. میرا انہاں لوگاں دے انہاں کلپ کٹ کے تے اتے پوسٹ دین نال کوئی تعلق نہیں. میں اگر حنیف قریشی دے خلاف موضوع لا سکنا میں عبدالحمید چشتی دے خلاف موضوع لا سکنا. اگر میں استاد شاہ صاحب دے خلاف بولنا ہوندا تے میں آپ ہی نام لے کے بول لیندا. میرے استاد نے میں انہوں کو درسیات پڑھتا رہا میں انہوں دے خلاف نہیں بول سکتا. استاد چشتی صاحب استاد نے استاد شاہ صاحب شاگرد نے استاد شاگرد نو جو مرضی آکھے. لیکن میں اتنے اینی گل کراں گا کہ استاد چشتی صاحب نے یہ فرمایا سی کہ جن نے مراتب شاہ دا نام لیا وہ دائرہ اسلام جو سمجھو خارج ہو جائے گا. آپ نے بعد بیٹھ کے وضاحت بھی فرمائی کہ میرا یہ کہن دا مطلب یہ سی کہ ایک نہ ایک دن وہ گمراہی کفر ال ٹر جائے گا. تیرے اسے مناظرے چ اسی ثابت کرنے کہ تہاڈا قدم اس پاسے شروع ہو گیا. جدوں اپنا موقف ثابت کرنے واسطے تو حوالہ دیتا ہے امام احمد رازی ابو بکر جساس دا حوالہ دیتا ہے تو احکام القرآن چوں تو آکھیا جی امام ابو بکر جساس نے آکھیا ہے
کہ ابو ایوب انصاری نے فاسق دے ماتحت جہاد کیتا سی، معلوم ہویا کہ یزید کربلا تو پہلا بھی فاسق سی، چلو تیرا حوالہ ہو گیا۔ اگر وہ اہل سنت دا بھی امام ہوندا تے اسی انہاں نوں پوچھدے کہ اے جڑا تسی اپنا عقلی استدلال کر رہے ہو کہ یہ فاسق کے امارت میں جہاد کرنا جائز ہے، جیسے کہ ابو ایوب انصاری نے یزید کے ساتھ مل کر کیا، سرکار دے اتے دلیل کی ہے، کوئی شاہد لے کے آؤ، کوئی حجت پیش کرو۔ ان تے جیڑا مرضی جدے مرضی بارے جو مرضی کہہ سکتا ہے۔ دوسری گل یہ استاد چشتی صاحب دا دعویٰ ہے کہ کوئی بھی مائی دا لال اہل سنت دے اماماں تو اہل سنت دے راویاں نال صحیح سند نال ثابت نہیں کر سکتا کہ یزید پلیت کربلا تو پہلا پلیت ہویا ہے، کوئی نہیں ثابت کر سکتا۔ ٹھیک ہے، تین سنیاں دا کوئی امام نہیں لبا تے تو جدا حوالہ دے رہے ہیں ابو بکر الجساس، ابر کے جدا نام لے رہا سے وہ ابو بکر جساس معتزلی ہے۔ کون ہے؟ کفر دی پہلی پوڑی بدعت ہوندا ہے، پہلا بندہ گمراہی ال جاندا ہے پھر کفر ال جاندا ہے۔ بد مذہبی پہلی پوڑی ہے کفر دی، تو ایک بد مذہب دا حوالہ دے رہے ہیں، انہوں امام کر کے پیش کر رہے ہیں اور وہ کو قول دے اتے اعتبار کر رہے ہیں، ایسا قول جیڑا قول تو اہل سنت دے کسی امام تو ثابت ہی نہیں کر سکتا، تاں تے تینوں اہل سنت دا گھر چھڑ کے باہر جانا پیا۔ ابو بکر جساس معتزلی نہ ہوئے اسی سر لواواں گے، ٹھیک ہے۔ پھر ویکھو معتزلہ جڑے نے انہاں دا قول یزید دے بارے کیویں معتبر ہو سکدا ہے؟ معتزلی تے حضرت امیر معاویہ سرکار نو بھی برا آندے نے، او تے باپ نو بھی فاسق فاجر سمجھدے نے، تے جے پتر نو نہ کربلا تو پہلا سمجھ لیا ہے تے پھر اے تعجب والی گل تے نہیں نا۔ معتزلی فرقہ جڑا ہے وہ حضرت امیر معاویہ سرکار نو مجرم سمجھدا ہے، ظالم فاسق سمجھدا ہے، اہل بیت دا دشمن سمجھدا ہے، تے تو ایک معتزلی دا حوالہ لے کے آ رہے ہیں تے ثابت کرنا چاہ رہے ہیں، لوگاں دھوکھا دینا ہے، فراڈ کر رہے ہیں کہ میں اہل سنت دی ترجمانی کرن دیا، دور فٹے منہ تیرا۔ تو جو چشتی صاحب نے آکھیا سی تو تے انہاں دی گل نو سچا ثابت کر دیتا، اسے گل تے اعتراض کرن تو گھنٹہ بھی نہیں ننگیا تیرے کولوں تے تو کفر دی پہلی پوڑی دے پیر رکھ لیا ہے، بد مذہباں دی تائید، بد مذہباں دی امامت نو منیا ہی، بد مذہب نو امام منیا ہی، بد مذہب دے قول تے اعتماد پیا کرنا ہے، اور اہل سنت و جماعت دے عوام وچ بیٹھ کے انہاں بھولیاں بیچاریاں نو تو معتزلی فرقے دی ترجمانی کرن دے۔ تو یہ تو چشتی صاحب دی پیشن گوئی نو سچ ثابت کر دیتا ہے، ان دا مطلب ہے اسی عبرت حاصل کریے اور بچیے تہاڈا نام لین تو پھر واقعی شرم کر۔ استاد چشتی صاحب دے مقابلے چ آ کے اج تک بچے ہی کون ہے؟ سید اسد مقابلے چ آیا، ساری زندگی مناظرے کرتا رہا دیوبندیاں دے خلاف، اج دیوبندیاں کول جا کے آندا ہے صلح کر لو، اتحاد کر لئیے، رل کے دین دا کام کرنے ہیں، جڑے کل گستاخ رسول سن اج دین دا کام کرن لگ پے نے، خیر تے آئے۔ حضرت صاحب نال ٹکرانا ان سمجھ اگ نال ٹکرانا، یہ دین ایمان ساڑن تو سوا کام ہی نہیں ہے گا۔ اور مولانا علی احمد صاحب تو دسیا حلیم الطبع بندے سن، انہوں نے انہاں تے بڑی چشم پوشی کیتی ہے، بہت حسن اخلاق تو کم لیا ہے، بہت نظر انداز کیتا ہے انہوں نے آپ، اور اے بدماش بنے رہے نے ہوتے۔ انہاں عبارت پڑھی ہے یزید الذی نعرفہ لا عزم لہ ولا مروع، انہاں مروع پڑھیا ہے تے ایڈا جاہل سی، انہوں اینا نہیں سی پتا لفظ مروع ہی ہوندا ہے، تے آندا ہے لفظ ایک ہی پڑھیا جے مروع، تے انہاں فرمایا
عربی دے اندر مروہ ہوندا ہے تے اردو چ مروت ہوندا ہے. بھی تینوں جڑا مغالطہ لگن ڈیا کدی عربی بھی پڑھ لیا کر. افسوس ہے ایسے لوگ استاد بنے پھردے نے، فنون وچ استادی دا دعویٰ کردے نے، جنہیں نہ پتہ نہیں کہ لفظ مروت پڑھنا ہے کہ مروہ پڑھنا ہے. پھر وہ اعتراض کر، حالانکہ علی احمد صاحب قبلہ دی تساں دلیری ویکھو اور حلیمی ویکھو. ایسے مناظرے چ خود انہوں نے 10 لفظ غلط پڑھے نے، میں گن کے دینا. لفظ سی مدینہ میں بکثرت صحابہ موجود تھے، ان پڑھ رہے ہیں مدینہ میں بکثرت صحابہ. ایک کثرت دی صحابہ دی طرف جڑی مضاف کرن اضافت کرنا پیا، یہ کیڑی قسم دی اضافت ہے ذرا سانوں بھی سمجھاؤ. کہ جے اضافت ہی کرنی سی تو اتنے با کیوں آئی کھڑی ہے؟ لفظ سی اولی الامر، ان پڑھدا ہے اولی الامر. لفظ سی نازنین، آندا نازنین، لیکن علی احمد صاحب چپ رہے نے. لفظ ہوندا ہے تخت نشین، فلانا تخت نشین ہو گیا. تے دوویں مناظر بدعتیاں دے، میں بدعتی آکھاں گا ہن کیونکہ انہاں بدعتیاں نو اپنا امام کہہ لیا ہے. ابو بکر جساس انہوں نے کہا امام ابو بکر جساس. تے ٹھیک ہے، دوویں مناظر بدعتیاں دے ترجمان وہ کی کہہ رہے نے؟ تخت نشین نو پڑھ رہے نے تخت نشین. یزید جب تخت نشین ہوا، یزید جب، حالانکہ عام بندے نو بھی پتہ لفظ تخت نشین ہوندا، تخت نشین نہیں ہوندا. لفظ سے یزید پلید علیہ ما یستحقہ، فاسق فاجر جری علی الکبائر. فتاوی رضویہ جلد نمبر 14 صفحہ نمبر 584. تے او نوید پڑھدا ہے جرا علی الکبائر. کی پڑھدا ہے؟ جرا علی الکبائر. لفظ اتباع پڑھدا ہے اتباع. لفظ صحابہ پڑھدا ہے صحابہ. لفظ عمارت لفظ پڑھدا ہے امارت. یہ تو مناظر سن بھئی، اگلے نے لفظ صحیح پڑھیا، انہاں دے دماغ دے مطابق غلط سی تو انہیں فوراً بول لیا. تے وہ بھی تے بیٹھا نا جڑا تہاڈیاں 10 غلطیاں پہنچائی بیٹھا ہے. لیکن کیا ہے، وہ صرف صلح واسطے بیٹھے سن، تاں انہوں نے لفظی پکڑ کیتی نہیں کہ چلو بچے نے لفظ غلط سیدھے پہ بول دینے، مقصد ہے سمجھنا سمجھانا، گال سمجھ لین تے چلو لفظاں دی خیر ہے. لیکن انہوں نے شرم ہی نہیں آئی، ایڈے بے دید بدتمیز بے حیا سن. وہ تو ادب سے گفتگو کرو جی، ادب سے. تو کر کے گفتگو نہیں کرنی. قسم خدا دی تیرے ادب دی پڑی بنا کے تیرے پچھواڑے دے دیتی جائے، نہ پخانہ نکلے تو نہ ہوا نکلے وچوں. یہ ادب ہے؟ بزرگاں سامنے جی جی کر دیا رہنا جا کے تے کانڈ پچھوں بندیاں تو بدگمانی مبتلا کرنا، یہ کیڑا ادب ہے؟ بنانی چاہیے دی پڑی کہ نہیں؟ چلو اے حکیم منیر شاہ صاحب اتنے نیڑے ہی سنو، پھر بنا لین گیا پہ. اچھا ہن مناظرے والے پاسے آنے. مناظرے دے اندر ساڈا موقف ہے کہ یزید پلیت کربلا ہون تک، کربلا تو پہلا فاسق نہیں سی، فاجر نہیں سی، او دا کوئی عیب ظاہر نہیں ہویا. تاں حضرت امیر معاویہ سرکار نے انہوں خلیفہ ولی عہد بنایا اور صحابہ کرام سارے اس گل دے اتے خاموش رہے اور امام علی مقام نو بھی روک دے رہے کہ تسی کربلا شریف وچ نہ جاؤ. یہ ساڈا موقف سی، ساڈے بندے یہ دے اتے بحث کردے رہے. اگر علمی حد نال ویکھیا جائے تو ساڈے بندے کامیاب رہے نے آخر تک، لیکن لوگ شورش تماشا تے چرب زبانی پسند کردے نے. اگر زبان دی چربی ویکھی جائے تو یہ او جت گئے نے، اگر دلائل ویکھے جان تو ساڈے بندے جتے نے. کیوں کہ میں ہنے ہی وہی دلیلاں پڑھاں گا جڑیاں انہاں دے مناظرین نے دتیاں نے، تے انہاں دی زبان دے لفظ پڑھاں گا تسی ویکھو گے انہاں دے حوالے انہاں دے موقف دے خلاف جان گے، نہ جان تے اسی توبہ کر لیں گے. ساڈا یہ موقف ہے. انہاں دا موقف یہ سی کہ یزید جڑا ہے نا وہ فاسق فاجر سی، پہلے ہی زنا شراب کردا سی، فسق و فجور کردا سی،
لیکن صحابہ کرام دے اندر تین طبقے سن. ایک وہ سن جنہاں نو پتہ لگ گیا سی وہ فسق و فجور دا, ایک وہ سن جنہاں نو پتہ ہی نہیں سی وہ فسق و فجور دا, ایک وہ سن جنہاں نو پتہ سی. انہاں دیاں پھر دو قسماں سن. ایک اپنی طاقت سمجھدے سن لڑن دی, جویں امام حسین نے سمجھیا طاقت بن جائے گی تو جا کے لڑ لیں گے, تے ایک وہ سن جڑے طاقت نہیں سن سمجھدے تاں چپ سن. یہ استاد چشتی صاحب پہلاں بیان فرماندے ہوندے سن, بعد آپ نے فرمایا یار اے گل بندی نہیں, اے گل بندی تسی بھی سمجھو گے اس گل نو کہ اے گل نہیں بندی. کیونکہ ہن حضرت امیر معاویہ سرکار دے وصال با کمال دا مہینہ ہے. یہ جمعہ اج دا جڑا ہے یہ دا عنوان عرس امیر معاویہ بھی ہو سکتا ہے, اور خدا رب جدوں ماردا ہے مت ماردا ہے. رب جدوں ماردا ہے ادوں کی ماردا ہے, مت ماردا ہے. تے جدوں مت وجدی ہے نا ادوں نہیں پتہ لگدا کہ میں آکھنا کی سی تے بولنا کی سی, دعویٰ کی کیتا ہے تے دلیل کی دینی سی. وہ مناظرین ایسے بد حواس ہوئے نے کہ انہاں دی مت وجی ہے. تے اس جمعے دا عنوان یہ ہے رب جدوں مارے مت مارے. عامر صاحب نے چٹھا صاحب انہاں راتی مینوں آکھیا, انہاں کہا پھر جمعے دا عنوان یہ رکھنا ہے رب جدوں مارے مت مارے. بھی ایڈی مت مری پئی ہے تانوں اپنے دعوے دے خلاف دلیلاں دے رہے ہو تے پھلن رہے ہو کہ اسی جت گئے ہاں, تے الٹا نیٹ دے اوتے مناظرہ چاڑیا اپنے دعوے دے خلاف دلیلاں دے کے. میں ہوں پڑھنا ہوں والے رب جدوں مارے ادوں مت مارے. دعا کرو اللہ ساڈی مت نہ مارے. سمجھ آئی؟ اللہ تعالیٰ سانو اپنی مار تو محفوظ رکھے. چلو جی ہن شروع نیا انہاں جڑی کاروائی شروع کی تھی اعلیٰ حضرت بریلوی سرکار دا فتاوی رضویہ شریف وہ دے جو انہاں دھوکھا دین دی کوشش کی تھی. وہ میں پچھلے جمعۃ المبارک دے اندر وضاحت کر چکے ہاں کہ اعلیٰ حضرت بریلوی نے جو فرمایا کہ ملعون وہ ہے جو ان امور کو فسق و فجور نہ جانے. تے وہ جنیاں بھی کرتوتاں آپ نے گنیاں نے وہ کربلا شریف تو بعد دیاں نے. کربلا وچوں ظلم ہوئے نے یا کربلا تو بعد وچ ہوئے نے. ادوں پہلاں دا ایک بھی فسق اعلیٰ حضرت گنیا نہیں کہ جدوں ہے ہی نہیں پھر گننا کی ہے. ہن دیانت دا زمانہ نہیں رہا. پچھلے زمانے اصول یہ وے کہ جیڑا بندہ اپنی آخری عمر فاسق فاجر یا کافر ہوئے حکم آخری عمر تے لگدا ہے. حکم کدوں لگدا ہے؟ آخری عمر تے. یہ بھی چشتی صاحب نے سمجھایا ہے. اچھا اور برا انجام موضوع ہے کہ حکم آخری عمر تے لگنا ہے. بھی آخر جو سی وہ دی حقیقت گنی جائے گی. انجام جو ہے یزید آخر فاسق فاجر ہویا تے ہے فاسق فاجر ہی. بزرگ فاسق فاجر اپنی کتاباں لکھ دے رہے. ونڈ کرن دی ضرورت تاں نہیں سی پیش آئی کہ کربلا تو پہلاں فاسق سی یا کربلا تو بعد فاسق سی. اس واسطے کہ ادوں لوگاں کو علم سی, کچھ سوجھ بوجھ واقعات تو حقیقت تو آشنائی رکھن والے سن, تاں ونڈ کرن دی لوڑ نہیں سی پیندی. ہن ساڈے دور وچ رفض دا غلو تے زیادتی اہل سنت دے نظریات دے اتنے بھی پردہ بن کے آ چکے ہے. غلبہ ہویا پیا انہاں دے رفض دا, انہاں دے غلو تے زیادتیاں دا. ہن ونڈ کرنا ضروری سی تاں اساں ونڈ کیتی ہے کہ پہلے نہ تھا بعد میں ہوا. کوئی امام اہل سنت دا یزید نو کربلا تو پہلاں فاسق فاجر نہیں لکھدا. مطلق حکم لاندے نے کہ بعد جدو فاسق ہو گیا تو ہے ہی فاسق, گل مکی, جھگڑا چھٹا. ان دے اتنے ہن دوواں طبقیاں دینے سن دلائل. اساں دینے سن کہ پہلا فاسق نہیں سی, انہاں دینے سن کہ پہلا فاسق ہے سی. ایمان نال دسو جیڑا بندہ دعویٰ کردا ہے دلیل وہ دیندا ہے یا دلیل اگلا دیندا ہے؟ میں اتنے بیٹھا میں نہ بوٹا جھوٹا ہے, تسی آندے ہو نہیں بوٹا سچا ہے. یار بوٹا سچا بندہ ہے یار, ساڈے وچ رہندا ہے, سانوں پتہ ہے. میں نہ نہیں جھوٹا ہے, تسی آکھو نہیں سچا ہے, میں نہ دلیل دیو. میں کیا نا یہ دسو الزام کنے تریا ہے؟ میں کہ تساں؟ الزام میں تریا, دلیل کنے دینی سی؟ تے اے تے ایک چوری ہے ایک چتری ہے. الزام میں تراں تے پھر آکھاں ہن تسی دلیل دیو. میں نا مرادہ تو الزام دیتا ہی تو دلیل بھی دے.
تو جو آنا ہے کہ یزید پہلا فاسق سی تے تو آنا میں سنی ہوں، یا تے لکھ کے دے میں معتزلی ہوں۔ تو معتزلی نو جی امام آکھیا ہے تے یزید دے بارے دی گل مننا ہے تے اس امام دی گل امیر معاویہ دے بارے کیوں نہیں مندا؟ وہ تے امیر معاویہ نو بھی برا آندے نے۔ پھر وہ جڑا معتزلہ فرقہ ہے کلہ حضرت امیر معاویہ نو برا نہیں آندا، وہ عام انساناں نو عام فرشتیاں نالوں افضل سمجھدے نے۔ اہل سنت آندے نے نہیں، عام انساناں نالوں فرشتیاں نو افضل سمجھدے نے۔ اہل سنت آندے نے نہیں، عام فرشتیاں نالوں عام انسان افضل نے۔ معتزلہ دا عقیدہ ہے کہ زندیاں دے عملاں دا ثواب مردیاں نو نہیں پہنچدا۔ اہل سنت دا عقیدہ ہے نہیں، زندے نیکی کرن تے دعا کرن تے رب او دا عمل دا ثواب مردیاں نو پہنچا دیندا ہے تے فائدہ پہنچ جاندا ہے۔ معتزلہ تے ایصال ثواب دے بھی منکر نے تے پھر چھڑ دیو، مان لو ابو بکر جساس دے مذہب دی گل چھڑ دیو، کل ساتا 40واں گیا، پھر کیڑے اعلیٰ حضرت بریلوی نال موقف ملان رہے ہو؟ جدو کول ساتا 40واں گیا تے اعلیٰ حضرت بھی گیا، گل نہیں سمجھ آئی؟ تین دسیا نا چشتی صاحب ایویں نہیں پیشن گوئی دیں دے، وہ آپ دی ان سمجھو کہ نرمی سی کہ آپ نے فرمایا میں ڈانٹ ڈپٹ واسطے آکھیا، نہ لگے دلیل بھی دے چھڑی آپ نے، میں ڈانٹ ڈپٹ واسطے آکھیا، لیکن تہاڈا قدم شروع ہے کہ نہیں آپ ویکھ لو۔ معتزلہ دے بڑی بہت زیادہ بد عقیدگیاں نے، میں گنن بواں تے جمعہ ایتھے ہی لنگ جائے۔ اگر معتزلی دی گل مننی ہے تے ساری گل من، پھر اہل سنت دا مذہب چھوڑ، تے جے باقی گلاں وچ معتزلی دی گل معتبر نہیں تے پھر اس کربلا دے مسئلے چ بھی اہل سنت دے اماماں دا قول چلے گا۔ اگے دلائل شروع ہوئے، اعلیٰ حضرت جن نے فسق و فجور گنائے سارے کربلا تو بعد دینے، اس تو بعد انہوں نے حوالہ پڑھیا تکمیل الایمان شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ دا، ٹھیک ہے؟ تے نال دسیا سو یہ وہ امام ہیں جنہیں ایک رات میں 100 بار نبی پاک دی زیارت ہوئی ہے، تے ٹھیک ہے نا ہوئی ہے، تے اس امام دا تو حوالہ دین لگا سیں، تو بیان اے کرن لگا سیں کہ یزید کربلا تو پہلا فاسق فاجر سی، اور امام حسین تاں آئے نے کربلا کہ یزید فاسق فاجر سی، جڑا حوالہ پڑھیا ہی بد قسمتی نال او دے اس طرح دی گل ہی کوئی نہیں سی، او دے تیرے دوویں دعوے نہیں ثابت ہو رہے، نہ تے کربلا تو پہلا یزید دا فسق ثابت ہو رہا ہے اس حوالے دے اندر، تے نہ یہ ثابت ہو رہا ہے کہ امام علی مقام اس واسطے آئے نے کہ یزید فاسق فاجر ہے۔ پڑھا عبارت، ذکر یزید تاں کہ باز در یزید شکی نیز توقف کند و باز براہ غلو و افراد در شان و موالات و روند و گویند کہ وہ بعد ازاں کے با اتفاق مسلمان امیر شد اطاعت و بر امام حسین واجب شد، نعوذ باللہ من هذا القول و من هذا الاعتقاد کہ وہ باوجود امام حسین امام و امیر شود۔ اچھا جی، وہ اردو ترجمے والی کتاب پڑھن دیا سی، و اتفاق مسلمانہ بروے شد میں صحابہ کے در زمان عبودند و اولاد صحاب ہم منکر و خارج از اطاعت عبودند۔ کہندہ ہے شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ بعض لوگ یزید بدبخت کے مسئلے میں خاموشی اختیار کرتے ہیں، اور بعض لوگ جو ہیں وہ زیادتی کرتے ہیں اور اس کی شان بیان کرنے بیٹھ جاتے ہیں اور اس سے محبت کا دعویٰ کرنے بیٹھ جاتے ہیں، اور کہتے ہیں کہ مسلمانوں کے اجماع کے ساتھ جب اس کی عمارت قائم ہو گئی تھی تو امام حسین پر واجب تھا اس کی اطاعت کرنا۔ تو فرمایا نہیں، اگر ہو گئی سی تے امام حسین تے کیویں واجب ہے؟ امام حسین مجتہد نے، مجتہد عوام دی پیروی تھوڑی کردا ہے، وہ اپنا اجتہاد ہوندا ہے، وہ اپنی رائے قائم کر سکتا ہے جو کرے۔ نعوذ باللہ من ھذا القول و من ھذا الاعتقاد، اللہ تعالیٰ اس بات سے اور اس عقیدے سے میں اللہ کی پناہ مانگتا ہوں۔ کیسے ہو سکتا ہے کہ امام حسین کے ہوتے ہوئے یزید امیر ہو جائے؟ کیسے ہو سکتا ہے کہ یزید امام حسین کے ہوتے ہوئے
امیر ہو جائے. ایتھے کوئی زنا شراب دی گل آئی ہے؟ کوئی فسق و فجور دی گل آئی ہے؟ ایتھے کی گل ہے؟ وہی گل ہے کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید نالو افضل سن. یزید پلیت ادنا ہے، امام علی مقام اعلیٰ نے. میرے امام زیادہ حقدار نے بادشاہی دے. اور بھی جلیل القدر صحابہ نے جڑے یزید نالو ود شان رکھن والے اور بھی لوگ ہیں نے، جویں کہ نبی پاک دے باقی صحابہ کرام سن. یزید صحابہ وچوں نہیں آوندا. اوے افضل لوگ جدوں موجود نے تے دے وچ اختلاف ہے. افضل دے ہوندے مفضول بندہ امامت کرے یا نہ کرے. یہ ہوئی گل شیخ عبدالحق محدث دہلوی نے فرمائی ہے. تے تو کی ثابت کرن دے؟ تو ثابت یہ کرنا سی کہ یزید کربلا تو پہلا فاسق فاجر سی تے امام حسین تاں آئے نے کہ وہ زانی شرابی سی. تے اے تے کہن ڈے نے کہ امام حسین اپنے اجتہاد نال آئے نے. امام حسین دے ہوندیاں یزید امیر بن کیویں سکدا ہے؟ کہ وہ باوجود امام حسین امام و امیر شود کیسے ہو جائے گا امیر امام حسین کے ہوتے ہوئے؟ بے شک. اگوں پڑھ دے. ایک جماعت مدینہ شریف سے یزید کی طرف مجبور کر کے لے جائی گئی. جب وہ وہاں گئے یزید نے انہیں اچھا کھلایا اچھا پلایا. جب وہ واپس آئے انہوں نے آ کر کہا اللہ کی پناہ ہے وہ تو زانی ہے، شرابی ہے، محرم اپنی محرم عورتوں کے ساتھ ماں بہنوں کے ساتھ زنا کو حلال سمجھتا ہے، اور وہ جناب ظلم کرنے والا ہے، وہ اللہ کا دشمن ہے، نماز کو چھوڑنے والا ہے، فاسق ہے. اکھے اس جماعت نے آ کے تے ایسے اس طرح دا بیان دیتا. اے مولوی کم از کم البدایہ والنہایہ ہی پڑھی ہوندی. بے شک. پر بد عقیدگی دی کوئی بدایت اور نہایت ہوئے تے تو کچھ کتاب پڑھدا کسے امام دی. حقیقت مطلوب ہوندی تے تو پڑھدا. شیخ عبدالحق محدث دہلوی نو نہیں سی پتا کہ تیرے ورگے پھدو بندے بھی میری کتاب چک کے استدلال کرنا شروع کر دین گے. نہیں تے وہ لکھ دیں دے کہ اے واقعہ حرا دی گل ہے، اے 63 ہجری دی گل ہے، کربلا 61 ہجری دے اندر لگا ہے. تے آ جڑی گل ہے اے 63 ہجری دی. کنی ہجری دی ہے؟ بولو تے صحیح نا. اے 63 ہجری دی. کربلا تو 2 سال بعد. ایڈا ظلم. لیکن ساڈے بندے پتہ نہیں کی وجہ ہے کیوں چپ رہے نے. حوالہ انہوں دے خلاف جا رہے ہیں، مخالف حوالہ دے رہے ہیں، ثابت کچھ کرنا چاہتا ہے، گل وچوں ساڈی ثابت کر رہے ہیں. گل یہ ثابت ہو رہی ہے کہ امام علی مقام افضل تھے. گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اینو آندے نے چشتی کا جادو جو سر چڑھ کے بولے. نام مرادہ دعویٰ خلاف کیتا ہی تے دلائل ساڈے پہ بیان کرنا ہے. چل کوئی گل نہیں، سانو تے مذہب اہل سنت نہ لینا جیڑا مرضی بیان پیا کرے، پر سانو دکھ اس شاید ہے کہ تو تے لیبل غلط لایا ہے. حوالے دے اوتے تو لیبل غلط لایا ہے. سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ یہ تکمیل الایمان دا حوالہ ہودا. اچھا اگے آندا ہے اسی اعلیٰ حضرت دے حوالے نال بھی ثابت کرنے ہیں یزید فاسق فاجر کربلا تو پہلا. کیویں جی ثابت کرو؟ کہ اعلیٰ حضرت نو سوال ہویا جناب یزید اولو الامر وچوں ہے. اللہ تعالیٰ نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم. تے اولو الامر جیڑا بادشاہاں دے بارے ہے یزید انہاں جو گنیا جائے گا؟ اعلیٰ حضرت نے فرمایا کہ یزید اولو الامر میں سے نہیں ہے. امام علی مقام اور مدینہ میں موجود بکثرت صحابہ کے ہوتے ہوئے یزید اولو الامر کیسے ہو سکتا ہے؟ یہ حوالہ دیتا سو ساڈے بندے ایتھے بھی انہوں نہیں پڑھیا. قسم وحدہ لا شریک مولا دی کر کے آنا. اے حسد تے اناد نہیں تے اور کی ہے.
اس عبارت کدوں ثابت ہو رہا ہے کہ یزید فاسق فاجر سی، یزید زانی شرابی سی تاں اولو الامر نہیں گننا اس ویلے انہوں؟ اعلیٰ حضرت بھی تے ہی کہہ رہے نے بکثرت صحابہ اور امام حسین جدو موجود نے یزید اولو الامر کدوں ہو سکتے؟ اعلیٰ حضرت بھی دس رہے نے اس ویلے فسق و فجور دا مسئلہ نہیں، افضل تے مفضول دا مسئلہ ہے۔ میں قسم وحدہ لا شریک مولا دی کر کے آنا، دو میں مناظرین معاندین حاسدین اپنے نہ حوالے چوں اپنا موقف کٹ کے وخان اسی انہاں دے مرید ہو جاواں گے۔ تیرے پیر دی نہیں، تیری مرید، تیرا مرید ہو جاؤں گا میں۔ تو انہاں حوالے چوں اپنا موقف کٹ کے وخا دے، میں تیرا مرید ہو جاواں گا۔ تیرے پیر تے پھر بڑی بات دی گل ہے، نا مرادو ذات دی کوڑ کرلی جفے شتیرہ نو، جنوں پڑھنا نہ آئے اولو الامر، جنوں پڑھنا نہ آئے تخت نشین، جنوں پڑھنا نہ آئے نازنین، اے انی دا پتر مقابلہ کرے گا چشتی صاحب دا؟ اے انہاں وہابیاں دی طرح نے جنہاں نو نہ حدیث دا پتا، نہ اصول حدیث دا پتا، نہ صحت اسناد، نہ صحت فقہی دا پتا، تے مقابلہ کرن امام اعظم ابو حنیفہ نال۔ اے کسے کتاب وچ کوئی گل آ جائے تے کیوں مذہب بن جاندا ہے؟ 100 کتاب وچ کوئی گل آئے اساں کتاب پھاڑ کے سٹ دیاں گے جڑی اہل سنت دے اصول دے خلاف ہوے گی۔ عقیدہ نہیں بنا سکدے، عقیدہ تاریخ چوئی بندا ہے جڑا اہل سنت دے اصولاں دے مطابق ہوے، ورنہ 1000 بندہ بھی لکھے تے کہنا پینا گل غلط ہے۔ دین اصولاں دا نام ہے، واقعات دا نام تھوڑی ہے۔ دین اصولاں دا نام ہے۔ اگے سنو حوالہ، اگے انہیں حوالہ دیتا ہے اعلیٰ حضرت بریلوی سرکار دے حوالے وچوں بھی دا موقف نکلیا نہیں، شیخ عبدالحق محدث دہلوی وچوں بھی دا موقف نکلیا نہیں۔ ہن اگوں پتہ کیا آندا ہے؟ صحابہ کرام کے 3 طبقے تھے۔ حضرت امیر معاویہ دا دفاع کرن لگا، اندازہ کرے اس سے دفاع دے اندر حضرت امیر معاویہ دا اس نامراد نے مقبرہ بنا دینے۔ چشتی صاحب ایویں ہی تھوڑی اپنے پرانے موقف تو رجوع فرمایا ہے۔ اکھے چشتی صاحب بیان کر دے ہوندے سن صحابہ دے 3 طبقے نے۔ کون جی؟ اکھے یزید فاسق فاجر سی، ایک صحابہ ہو سن جنہاں نو پتہ ہی نہیں سی، انہاں چوں امیر معاویہ بھی نے۔ ایمان نال دسو امیر معاویہ یزید دے پیو لگدے نے، یزید پلید پتر ہے انہاں دا، ٹھیک ہے؟ پتر گھر وچ رہندا ہے، 35,000 مربع میل، 35 لاکھ مربع میل دے اتے حضرت امیر معاویہ حکومت کر رہے ہیں، ٹھیک ہے؟ اسلامی سلطنت دے بے تاج بادشاہ نے، اور بادشاہت ایسی مسلم ہے، سیاست اور جناب تدبر ایڈا منیا ہوا ہے کہ حضرت امام حسن نے بھی انہاں نال صلح فرما لئی ہے کہ چلو ملک شام دے نال نال مدینہ بھی نانے دا تانوں دیتا، ٹھیک ہے؟ اکھے آپ نو بھی نہیں سی پتا میرا پتر کی کردا ہے، تے جیڑے صحابہ نو پتا سی انہاں وچ 2 طبقے سن۔ ایک طبقہ او سی جیڑا اے سمجھدا سی کہ یزید دے نال لڑن دی طاقت نہیں، لہذا چپ رہو، تے امام حسین نے سمجھدے سن کہ کوفی نال رلن گے تے پھر جا کے لڑ لیں گے، طاقت بن جانی ہے، تے تاں آپ گئے نے۔ تو صحابہ دے کل 3 طبقے ہو گئے، لہذا صحابہ تے الزام نہیں آ سکدا یزید فاسق بھی سی تے امیر معاویہ سرکار تے الزام بھی نہیں آندا۔ وہ نامرادہ سوچ تے صحیح منہ نال آکھن کی دے ہیں، اے قول طفلانہ نہ ہوندا تے چشتی صاحب اے دے تو پھر دے کیوں؟ سیانے آندے نے بچہ گل کرے سیانا قیاس کرے۔ ہن تسی قیاس کرو،
ایویں نہیں استاد چشتی صاحب فرمایا جدو 40 چڑھی سی نا آپ نے فرمایا ہن میری عقل پکی ہون لگی 40 سالاں تو بعد عقل پکدی ہوندی علم بھی پکیا ہے تے عقل بھی پکی ہے تے اللہ تعالیٰ دے فضل نال تے ہے تے ہن جی فضل احمد احمد دا فضل پہلا ہی نے اتو پک بھی گئی عقل توجہ نہیں فرمائی جے صلی اللہ تعالی علیہ وسلم دا فضل نے تساں آپ سوچو خالی ذہن ہو جاؤ ہر گل ذہن چو کٹ کے پہلا آپ سوچو یزید زنا شراب کر دے من لینے زانی شرابی سی فاسق فاجر سی اس گل نو تسلیم کر لیا ایک بار انہاں دے آکھن تے صحابہ دیاں 3 قسماں بنا لئیاں انہاں صحابہ دے ہوندیاں ہی امیر معاویہ یزید نو ولی عہد بنان رہے سن یا وہ صحابہ ادوں کتے باہر دے ملک گئے سن انہاں نو دسیا بھی نے اپنی زندگی 11 سال امیر معاویہ دسدے رہے نے اعلان کراندے رہے نے کہ میرے تو بعد میرا پتر یزید ولی عہد ہوئے گا 50 ہجری دے ولی عہدی دا اعلان کر دیتا ہے امام حسن پاک دے وصال تو بعد 10-11 سال اعلان ہوندا رہا لوگاں نو دسدے رہے نے صحابہ نو پتہ لگدا ہے کہ نہیں لگدا رہا لگدا رہا یہ جڑا زنا ہوندا ہے یہ انہاں فسق و فجور وچوں نہیں جہدے نال لوگاں دیاں عزتاں خراب ہوندیاں نے انہاں وچوں ہی ہے نا یہ دے نال لوگاں دیاں عزتاں خراب ہوندیاں نے تے نبی پاک سرکار نے کی فرمایا سی ایسے فاسق دے بارے فرمایا نہیں سی حضرت ابو ہریرہ نو اے ابو ہریرہ کتن فاجر بندے دے فجور بیان کریں گا تاکہ لوگی بچن جیڑا لوگاں دے جان مال عزت نو نقصان پہنچائے او دا اے ظلم بیان کر تاکہ لوگ او دے تو بچن دی کوشش کرن بے شک اے بیان کرنا واجب ہے بے شک کھولو فقہ دیاں اصول دیاں کتاباں جنیاں کھولو اے واجب ہے بیان کرنا کسی دے ایسے فسق جنہاں نال لوگاں نو نقصان ہوئے ہن یزید زنا کردا ہے شراب پیندا ہے شراب عقل دے اوتے پردہ پا دیندی ٹھیک ہے صحابہ کرام نو پتہ ہے کچھ نو پتہ ہے امام حسین نو بھی پتہ ہے انہاں دا حق بندا سی کہ نہیں حضرت امیر معاویہ نو آندے کہ میاں تیرا پتر زانی شرابی ہے تے خدا دا خوف کر بے شک ایسے ظالم عزتاں دے دشمن نو کیوں تو بادشاہی دین لگا ہے یہ شرعی طور دے اوتے انہاں تے لازم ہے سی کہ نہیں بے شک سارے صحابہ اس واجب دے تارک بنے کہ نہ بنے بے شک تے واجب دا تارک فاسق ہوندا ہے کہ نہیں ہوندا صحابہ کیویں بچ گئے صحابہ طاقت نہیں سی سمجھی انہاں نے کیڑے صحابہ دے بارے گل کرن دیا دماغ ٹھیک ہے تیرا یہ نبی پاک دے وہ صحابہ نے جڑے 313,000 دے مقابلے چ بغیر تلواراں تو کھلو جاندے نے تے جڑے کفر دے سپوتاں دے اگے کھلو گئے سن 313 اج یزید ورگے ٹٹینے تو ڈر گئے سن اج انہاں نو طاقت اپنے گھٹ محسوس ہون لگ پئی سی کیوں انہاں جو قوت یقین مک گئی سی انہاں جو غیرت ایمانی مک گئی سی انہاں جو حمیت دینی نکل گئی سی انہاں تو نور محمدی رخصت ہو گیا سی کیا تینوں کنے آکھے نبی پاک دے صحابہ پہلا ظاہری طاقت نہ لڑدے سن تے اج انہاں کول طاقت نہیں سی وہ پہلا میں جدوں لڑے نے نور مصطفیٰ نال لڑے نے یقین خدا نال لڑے نے جدوں بھی لڑے نے اپنی روحانی قوت نال لڑے نے غیرت دینی نال لڑے نے اج مک گئی سی انہاں چوں یہ ہوئی تو شیعہ مذہب ہے وہ آندے نے سارے صحابہ منافق ہو گئے سن یہ ہوئی تو شیعہ دا مذہب ہے تو کی کہنا چاہنا ہے اوکے طاقت نہیں سی تاں بچارے چپ سن بلے ہوئے نبی پاک دا صحابی تے چپ رہ جائے وہ بھی زنا شراب ویکھ کے وہ بھی ابو ہریرہ ورگا جنہاں نو نبی پاک نے خاص فرمایا ہوئے اے ابو ہریرہ کل الحق حق آکھی وقت تو پہلا نہ موت آنی ہے نہ تیرا کوئی رزق بند کر سکتا ہے انہوں نے بھول گئے سن نبی پاک دے سبق اج
پھر کیسی عجیب گل ہے. اچھا تے حضرت امیر معاویہ پھر کنج بچ گئے بھائی؟ کنج بچ گئے امیر معاویہ؟ پہلا یہ گل، ایک صحابی ثابت کرو جنہیں آ کے الزام یہ تریا ہوئے، پیغام یہ دیتا ہے کہ جناب تہاڈا پتر زانی شرابی ہے. ایک صحابی ثابت کرو، اسی سر لوا دیں گے. باقی چھڈ، امام علی مقام تے آئے کھڑے نے نا مدینے تو ٹر کے کوفہ شریف دے اندر، کوفے دے اندر. آپ سرکار تو مدینے تو لے کے کوفے تک آندیاں کتے ایک واراں ثابت کر امام علی مقام نے فرمایا ہوئے کہ یزید زانی شرابی میں تاں چلے آواں. تو ثابت کر اسی سر لوا دیں گے. امام حسین نے یہ فرمایا پختہ عزم نہیں، یعنی اپنی گل تے پکا نہیں رہ سکتا. چڑی وانگر یہ گل کی ارادے بدلتا رہتا، اتوں پھد کیا اتنے بیٹھا تے بادشاہی واسطے پختہ عزم بندہ چاہیے جہدے پکے ارادے ہون، مروت نہیں وہ مروہ نہیں. سمجھ آئی نا؟ تو گل سمجھنا ذرا. امام حسین نے بھی نہیں فرمایا. یہ میں ہوں حوالے پڑھن لگا، ادو پہلا اینی گل سمجھو. حضرت امیر معاویہ سرکار ولی عہد بنا رہے نے یزید نو. چلو اے بھی من لیا یزید زانی سی، یہ تو اگے منی بیٹھے ہیں سی. اے بھی من لینے کہ آپ نو پتہ نہیں سی، آپ نو ساڈا سوال ہے کہ یار اینا دسو سانو بھائی، ساڈے چ کوئی بندہ ہوئے اون دا پتر زانی ہوئے تے شرابی ہوئے، وہ دے پتر 2-3 ہون تے ایک زانی شرابی ہوئے، بندہ فوت ہون لگیا ان ساری زندگی پتہ بھی نہ لگا ہوئے کہ زنا شراب کردا ہے. پتر بڑی بریکی نہ لک لک کے زنا کر لیندا سی، ساری زندگی 30 سال کردا رہے، لیکن پیو نو پتہ نہیں لگا. ساڈے دور وچ انج ہو جاندا ہے؟ انج ہوندا ہے؟ نہیں ہوندا. اچھا چلو ہو گیا، انج من لیا، ان پیو نو پتہ ہی نہیں لگا. تے پھر پیو مرن لگیا پگ وہ سر تے رکھ گیا بھی گھر دا سربراہ تو ہے، غمی خوشی دکھ سکھ دے فیصلے تو کرنے نے، اونچ نیچ دے. پیو فوت ہو گیا، انہوں اب بنا گیا سربراہ. ایمان نال دسیا جے دنیا چ کوئی بھی عقل مند بندہ ایسے باپ نو عقل مند آکھے گا؟ لوگاں آکھنا دوہرا بے وقوف سی، جنہوں اینا ہی پتہ نہیں سی میرا پتر کی مکالے ملدا ہے. تے پھر بنا بھی سربراہ گیا ہے، دوجے مر گئے سن. نہیں یار جندا بھی بندہ سی، بندہ ہے، بند گل کوئی نہیں سی وہ آکھن گے کہ نہیں آکھن گے؟ چلو یار ہن چپ کر رہے ہیں، عزت کرنے ہاں، بندہ چلو ساڈے نال انہیں نہیں پیڑا ورتیا، چلو کوئی نہیں گل، پر ویکھو نا وہ کام بندیاں والا نہیں سو کیتا. ساری دنیا آکھے گی کہ نہیں آئی؟ تے گھر دا سربراہ بنائے تے معتوب ہوندا ہے، لوگ ہی بے وقوف آندے نے. تے اسلام دی حکومت دا، خدا دی خلافت دا، اللہ دی حدود دے نفاذ دا، مسلماناں دے معاملات دے فیصلے دا حاکم بنا گیا امیر معاویہ. پتہ ہی نہیں سی کنوں بنانا پیا. کلندر اقبال فرماتا ہے سمجھ سمجھ کے سمجھو، سمجھ سمجھ بھی ایک سمجھ ہے. سمجھ سمجھ کے جو نہ سمجھے میری سمجھ میں وہ نہ سمجھ ہے. یہ نتیجہ یہی نکلنا یار. چلو نبی پاک نے فرمایا امیر معاویہ نو اللہ ہادی بنا دے، نبی پاک نے فرمایا امیر معاویہ میری وہی لکھیا کر. یار حضور نے وہ بھن نال ویاہ کیتا سی، چلو کوئی نہیں کچھ آندے نہیں، پر کام نہیں سو سیانے والا کیتا. آندی ہے گل کہ نہیں؟ ایتھوں ہی رفض دے راہ کھلدے نے، صحابہ اکرام دی دشمنی دے راہ کھلدے نے، بے احتیاطیاں بیان چندیاں نے. اسے وجہ تو استاد چشتی صاحب نے مونڈو کھیڑ کے رکھ دیتا خدا داد بصیرت نال کہ لوگو کوئی اپنا نہ سند نال ثابت کر سکتا ہے نہ عقل نال ثابت کر سکتا ہے. ہووے زانی تے امیر معاویہ کو لکا رہے، عبداللہ بن سبا ورگا فتنے باز مدینے میں بیٹھا ہوئے، امیر معاویہ نو ملک شام میں بیٹھے او دے فتنے دی بو آ جائے تے گھر بہ کے پتر نو نہیں سونگ سکیا. تے جڑا گھر نہیں ویکھ سکدا وہ ملک تے بادشاہی سنبھالن دا اہل کیویں ہو سکدا ہے؟ پھر یہ ہوئی نتیجہ نکلے گا.
معلوم ہویا اس ویلے یزید پلیت ہویا نہیں سی. ہن میں امام حسین دی زبان سنان لگا. ذوق نال بولو سبحان اللہ. حوالے بڑے نے. آ ویکھو تاریخ طبری البدایہ والنہایہ. سبحان اللہ. ایمان نال دسیا جے یار چلو پہلا تے ڈر کے چپ رہے, لکاندے رہے کہ طاقت نہیں, ٹھیک ہے مان لینے. پہلا انہاں کہا یار طاقت نہیں تو ہن لہٰذا نہ بولو, طاقت جو نہیں تے پھر لڑ نہیں سکتے. جدوں تلوار سر تے آ گئی ہے ادوں تے بولنا چاہیے کہ نہیں بولنا چاہیے؟ بے شک. تلوار جو سر تے آ گئی ہے تو ہن تے بول پینا چاہیے نا بھی یہ گل ہے. جدوں مسلم بن عقیل سرکار نو ابن زیاد دی فوج نے گرفتار کر کے ابن زیاد منحوس خبیث دے دربار وچ لیا ہے. ہن پیچھے کیڑی گل رہ گئی سی؟ کیڑی گل پیچھے رہ گئی سی؟ ہن تے پتہ ہے کہ موت تو سوا چارہ نہیں تے ہن ڈر کادا بھائی؟ ہن تے سچی گل کر دیندے تاکہ اپنے عمل دے اوتے صداقت دا مہر لگ جاندی. بھائی صداقت ہے وہ سچے سن, وہ جو کر رہے سن صحیح کر رہے سن, لیکن یہ بھی گل ثابت ہو جاندی کہ اسی زنا شراب دے خلاف لڑنا ہے. فرماندے کی فرمایا ہے حضرت امام مسلم بن عقیل نے, وَلَٰكِنَّ أَهْلَ الْمِصْرِ زَعَمُوا أَنَّ أَبَاكَ قَتَلَ خِيَارَهُمْ وَسَفَكَ دِمَاءَهُمْ وَعَمِلَ فِيهِمْ أَعْمَالَ كِسْرَى وَقَيْصَرَ فَأَتَيْنَاهُمْ لِنَأْمُرَ بِالْعَدْلِ وَنَدْعُوَ إِلَىٰ حُكْمِ الْكِتَابِ. فرمایا شہر والیاں دا اے گمان ہے, اے آندے نے کہ تیرے یزید دے باپ نے, یزید دے باپ نے, یزید دے بارے گل ہونے ابن زیاد نال کہ یزید دے باپ نے, تیرے باپ نے انہاں دے بزرگاں نو ماریا سی اور انہاں دے خون بہائے سن, اور انہاں دے اندر کم کر گیا یزید دا باپ کیڑا کیسر کسرا والا کہ اسلام وچ پتراں نو بادشاہی نہیں دئی دی, اہل نو دئی دی ہے. تے یار اس واسطے فاتیناہم لنأمر بالعدل, اسی ایتھے انصاف کرنا ہے, کتاب و سنت نافذ کرنا ہے. ایتھے نہیں گل کر جاواں کہ حضرت امیر معاویہ بھی مجتہد سن, بخاری شریف گواہ ہے عبداللہ ابن عباس دی روایت نال. آپ نے اپنے اجتہاد نالے سمجھیا فتنہ فساد مک جائے گا امت وچوں تے بھاویں اے افضل نہیں تے چلو میں اینوں بادشاہ بنا دینا تاکہ فساد نہ پئے. امام حسین بھی مجتہد سن, باقی صحابہ بھی مجتہد سن, ہر کسی نے اپنا اپنا اجتہاد کیتا. عبد الرحمن بن ابو بکر نے فرمایا کیسر کسرا والا کام ہے جویں مسلم بن عقیل کہہ رہے نے. ایمان نال دسو اگر زنا شراب دی کوئی گل ہوندی تے حضرت امام مسلم بن عقیل اتھے پرے مجمع چیخ چیخ کے فرماندے نا, اوے ظالمہ بدکارا خدا دیا دشمنا تو ایک زانی تے شرابی دی حمایت کرن دے. بے شک کہندے کہ نہ کہندے؟ بے شک. کوئی مائی دلال ثابت کر سکدا نہیں. سمجھ آئیے کہ نہیں آئی؟ یہ نال ود بھی کوئی حوالہ ہوندا ہے؟ اگے سنو. جدوں آپ سرکار نو شہید کرن لگے حضرت امام مسلم بن عقیل دی اکھاں دے اندر آنسو آ گئے, رو پئے. ایک بندہ آپ نو آکھ دے اے مسلم بن عقیل جڑے تواڈے ورگی طلب رکھن والے ہون جدوں مصیبت آوے پھر روندے کیوں پئے جے؟ رونا نہیں چاہیے. آپ نے فرمایا ما واللہ لست ابقا علی نفسی ولیکن ابقا علی الحسین وآل الحسین. فرمایا ابقا علی الحسین وآل الحسین. فرمایا یارا اللہ دی قسم ہے میں اپنے واسطے نہیں پیا روندا, میں حسین تے حسین دی آل واسطے پیا رونا وا. اچھا حسین واسطے کیوں پہ روندے ہو کہ میں شہید تے ہو چلا, تسی تو انہوں نے بھی شہید کر دیو گے. اگر زانی شرابی دے خلاف اٹھ کے لڑے سن, زنا شراب مکان آئے سن تے نانے جان دی زندگی دا مقصد سی جاہلیت ختم کرنا. جے کوئی اتنے کفر ہون ڈیا سی تے مناظرین یزید نو کافر سمجھدے نے پہلے دن تو ککھ بھی نہیں, پھکا بھی نہیں بچدا پیچھے. تے اساں رو رہے ہاں امام حسین نو تے آپ دی آل نو کہ وہ بھی آ رہے نے,
اگر انج ہو رہا ہوندا تے آپ خوش ہوندے کہ لے بھئی میں بھی چلیاں تے حسین بھی مگر آ جان گے. وہ سمجھ رہے نے کہ یہ تے دھوکھا تے ظلم نال سانو شہید کیتا جا رہا ہے. گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اور حضرت سعید بن مسیب آپ نے فرمایا امام علی مقام کربلا میں نہ جاتے، کوفے والوں کے حالات جو ہیں ان کو صحیح طرح سمجھ لیتے تو یہی اچھا تھا. انہوں نے ناسبی آکھو کہ کوفے والے دھوکے باز نے، وہ بھی کہہ رہے ہیں. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے فرمایا اے امام حسین نہ جاؤ کوفے والوں، انہوں نے بھی ناسبی آکھو. حضرت عبداللہ ابن عباس نے فرمایا یار کدھر جا رہے ہو، انہوں نے تواڈے باپ نو قتل کیتا، تواڈے بھرا نو تانے مارے، انہاں وال نہ جاؤ. حضرت ابو سعید خدری نے فرمایا میں تواڈے باپ علی کو سنیا سی کوفے والے وچ وفا ہی نہیں. امام حسین دا خود میں آپ دا بیان سنانا جڑا ہور گل نو روزے روشن دی طرح کھول دے گا. ذوق نال بولو ذرا سبحان اللہ. ابن اسیر جلد نمبر 3 صفحہ نمبر 407 امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے فرمایا خطبہ ارشاد فرمایا ثم استقبلهم بوجهه فحمد الله واثنى عليه ثم قال اما بعد ايها الناس فانكم ان تتقوا الله وتعرفوا الحق لاهله يكن ارضى لله ونحن اهل البيت اولى بولايه هذا الامر من هؤلاء المدعين ما ليس لهم والسائرين فيكم بالجور والعدوان فان انتم كرهتمونا وجهلتم حقنا وكان رايكم غير ما اتتني به کتبکم ورسلکم ان صرفت عنکم. آپ نے فرمایا ہوئے نماز پڑھا کے آپ نے منہ کیتا لوگاں اللہ دی تعریف کیتی، رب دی ثنا بیان فرمائی. فرمایا حمد و ثنا تو بعد لوگو اللہ کولوں ڈرو اور حقداراں دا حق پہچانو. اسی نبی دی اہل بیت ہاں، افضل ہاں، حق بہتا ساڈا بندا ہے انہاں ظالماں نالوں کہ اساں حکومت کریے. نحنو اہل البیت اولا بولایت هذا الامر من هؤلاء المدعین ما لیس لهم اے دے حقدار نہیں. وسائرین فیکم بالجور والعدوان کہ اے زیادتی نال تواڈے اوتے حکم مسلط کر رہے ہیں کہ تسی انہاں نو پسند نہیں کردے تے تساں سانو پسند کر رہے ہو تے اے تواڈے اوتے زیادتی نال سانو ہٹا کے حکومت کر رہے ہیں. ایتھوں ہن خبیث طبیعت وہ ہوئے گا جیڑا آکھے کہ تساں امام حسین نو سمجھ دیو کرسی دی جنگ لڑن دے سن. اے انی دیا پترا اینو کرسی دی جنگ نہیں آندے، حقدار دا حق آکھیا جاندا ہے. کرسی دی طلب ہور ہوندی ہے تے کرسی مصطفیٰ دے اتے افضل تے اصح بندے نو حقدار دے حق نو پہچان کے او دے طلب کرنا اے ہور شے ہوندی ہے. ورنہ جنہاں رگاں وچ خون رسول سی انہاں تمام دنیا آ سکدا جے کو گل کریں بھی تو امام حسین دے خطبے تے کریں، اساں تے خطبہ سنایا یا دی سند غلط ثابت کر پھر بھی اسی مجرم ہوواں گے. یار امام حسین نو یہ تے کہنا چاہیے سی ایتھے ہن اے نئے نواں دے مقام تے آپ نے جدوں خطبہ دیتا ہے آپ نے یہ تے کہنا چاہیے سی او ظالمو شرم کرو، او زانی شرابی ہے، میں زانی شرابی دے خلاف اٹھ کے آیا لے بھی تسی مینوں دھتکارن رہے ہو. اور آپ کوفے والے نو کوسن رہے نے کہ میں آیا تواڈے خطاں تے تواڈے پیغاماں تے ایلچیاں دے آکھن تے، اگر تسی اپنی گلاں تو پھر گئے ہو تو میں واپس ٹر جانا. ان صرفت عنکم میں واپس پھر جانا وا. اگر زنا شراب دے خلاف جنگ کرنا آئے سن انجی گل ہے جویں تو آنا ہے تے پھر واپس پھرن دا کی تک بندا ہے بھائی. امام حسین نو کی ڈرپوک ثابت کرنا چاہتے ہو کہ پچھوں بڑا آئے سن گج گج کے میں مکا دیاں گا اگے آ کے جدوں ویکھیا تلواراں نے دے برچیاں تے فوجاں ابن زیاد دیاں تے آپ نے فرمایا میں واپس چلیا. یہ تسی امام حسین نو بیان کی کرنا چاہتے ہو؟ او ظالم دے پترو کیوں توہین کر دیو امام علی مقام دی ہوئے؟ یہ توہین نہیں تے اور کی ہے؟
ਪਿੱਛੋਂ ਮਦੀਨੇ 'ਚ ਟੋਰਦੇ ਨੇ, ਮੈਂ ਇੰਜ ਕਰ ਦਿਆਂਗਾ, ਦੀਨ ਮੁੱਕ ਚੱਲਿਆ ਏ, ਮੈਂ ਨਾਨੇ ਦੇ ਦੀਨ ਨੂੰ ਬਚਾਉਣ ਚੱਲਿਆ ਵਾਂ, ਮੈਂ ਕੁੰਭਾ ਕੁਆ ਦਿਆਂਗਾ, ਮੈਂ ਸਿਰ ਲਵਾ ਦਿਆਂਗਾ। ਉਹ ਇੱਥੇ ਆ ਕੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਯਾਰ ਜੇ ਤੁਹਾਡੇ ਖਤ ਤੁਹਾਂ ਫਿਰ ਗਏ ਆਪਣੇ ਖਤਾਂ ਤੋਂ, ਤਾਂ ਮੈਂ ਵਾਪਸ ਜਾਣਾ। ਇੱਥੇ ਤਾਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਫਰਮਾ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ। ਅੱਗੇ ਸੁਣ, ਅਗਲੀ ਗੱਲ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਜਿਹੜੀ ਉਹ ਕਰ ਰਿਹਾ ਮੁਨਾਜ਼ਰੇ 'ਚ, ਉਹ ਕਹਿ ਰਿਹਾ ਜੀ ਅਖੇ ਕੂਫੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਬਾਰ-ਬਾਰ ਖਤ ਲਿਖੇ ਸਨ ਕਿ ਹਜ਼ੂਰ ਅਸੀਂ ਬੇਇਮਾਮ ਹਾਂ ਤੇ ਸਾਡੀ ਇਮਾਮਤ ਕਰੋ ਆ ਕੇ, ਇਸ ਗੱਲ ਦੀ ਦਲੀਲ ਹੈ ਕਿ ਯਜ਼ੀਦ ਜ਼ਾਨੀ ਸ਼ਰਾਬੀ ਸੀ। ਅੱਛਾ, ਜੇ ਕੂਫੀਆਂ ਦੇ ਖਤ ਦਾ ਇਹ ਮਤਲਬ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਕੂਫੀ ਜਿਹਦੇ ਖਿਲਾਫ ਖਤ ਲਿਖਣ, ਕੂਫੀਆਂ ਅਮੀਰ ਮੁਆਵੀਆ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਖਿਲਾਫ, ਯਜ਼ੀਦ ਪਲੀਤ ਦੇ ਖਿਲਾਫ ਖਤ ਲਿਖਿਆ ਇਮਾਮ ਹਸਨ ਦੇ ਛੋਟੇ ਭਾਈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕਿ ਤੁਸੀਂ ਆਓ ਅਸੀਂ ਬੇਈਮਾਮ ਹਾਂ, ਠੀਕ ਹੈ, ਤੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਨਿਕਲਦਾ ਹੈ ਕਿ ਉਹ ਜ਼ਾਨੀ ਸ਼ਰਾਬੀ ਸੀ। ਪੁੱਤਰ ਦੇ ਬਾਰੇ ਖਤ ਲਿਖੇ ਨਿੱਕੇ ਭਰਾ ਨੂੰ ਜਿਹੜਾ, ਤੇ ਉਹਦੀ ਗੱਲ 'ਚੋਂ ਨਿਕਲਦਾ ਹੈ ਕਿ ਉਹ ਜ਼ਾਨੀ ਸ਼ਰਾਬੀ ਸੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਪਿਓ ਦੇ ਬਾਰੇ ਖਤ ਲਿਖੇ ਵੱਡੇ ਭਰਾ ਨੂੰ, ਮੈਂ ਹੁਣ ਹਦੀਸ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ, ਨਾਸਾਂ ਨਾ ਸਿੱਖ ਜਾਣ ਬਾਤਿਲ ਦੀਆਂ ਤੇ ਫਿਰ ਆਖੀ। ਰਿਵਾਇਤ ਤਿਬਰਾਨੀ ਕਬੀਰ ਦੀ, यजीद बिन असम रावी फरमाया हजरत इमाम हसन पाक रदी अल्लाह तआला अन्हु ने अपने नौकर नू फरमाया वो टोकरा लेके आवो। अंदरों एक टोकरा लेके आए, उनके अंदर खत बहुत सारे जमा होए सन। आपने उन्होंने पानी दे टप दे अंदर पाया, उन्हों दी स्याही खोर दी, कलम स्याही नाल जो लिखे जाते सन पहले दौर दे अंदर, पानी पाया, स्याही मिटाई, पूछया गया हजूर किना दे खत ने? आपने फरमाया ये उन्हां जालिमां दे खत ने जेड़े आप हक समझना नहीं चाहते ते सानू कायम रहन देना नहीं चाहते। मैं उन्हां दे खतां नू पानी पा छड्या है, मैं इन्हां दे फितने विच नहीं आउण वाला, पर मैनू डर है मेरा भरा हुसैन इन्हां दे फितने में जा जावे। ओ मुआनिद साहेब, कूफिया ने ते अमीर मुआविया के खिलाफ भी इमाम हसन नू खत लिखे सन, फिर अमीर मुआविया नू भी जानी शराबी समझ लो। पता नहीं केड़े कमरे च बह के, इलम दी केड़ी कोठरी च बह के तुसी पढ़दे हो किताबां, केड़े हनेरे च बह के पढ़दे हो। फिर आखो अमीर मुआविया भी फासिक सी क्योंकि कूफी खत लिखन डे कि हजूर असी बेईमाम तुसी आ जाओ। आपने फरमाया आप हक समझ नहीं सकते, तवज्जो नहीं फरमाई जी। हुण असल गल की सी, कूफियां नूं यह मसला नहीं सी, कूफियां नूं मसला सी, कूफी आंदे सन हजरत अमीर मुआविया रदी अल्लाह तआला अन्हु, आप सरकार ने कूफियां दे वडेरे जेड़े शिया ने अली बन के ते उम्मत दे अंदर फसाद पांदे सन, पहला राफजी बने फिर खारजी बने। अमीर मुआविया ने उन्हां दी ठोकी सी मंजी, ते मौला अली कोलों भी ठुकवाई सी मंजी। कूफियां नूं गुस्से सन वो मंजी ठुकन दे, जदों मंजी ठुकन दे गुस्से सन ते ओह हुण कढने चाहते सन। ओह इमाम हसन नूं बार बार आंदे सन तू आ जा ते तुसी इमामत करो, तो इमाम हसन समझ गए कि शरारती लोग ने, मेरे वालिद नूं इन्हां कतल कीता ते मेरे खैर खा किवें हो सकदे ने? मां दी सौकन धी दी सहेली हो सकदी नहीं। और इमाम हसन नहीं गए उन्हां दे खत्तां दे उत्ते, ते जे कूफियां दे खत्तां दा मतलब फिस्को फजूर निकलदा है, ते फिर कूफियां दे खत अमीर मुआविया दे खिलाफ भी मौजूद ने, ते रिवायत भी बिल्कुल सही है। फिर प्यो नूं भी मनो, कूफियां दी गल मन्नी है तो कूफियां दे नज़दीक ते पूरा बनु उमैया ही मातूब है, उन्हां दे नज़दीक ते अपना हजरत उस्मान गनी भी बनु उमैया दे ने, ते उन्हां नूं भी चंगा नहीं सन समझदे, तां ते शिया ने अली बन के ते उन्हां दे खिलाफ भी इन्हां तहरीक चलाई सी। कूफी दे उन्हां दे भी खिलाफ सन, उस्मान गनी भी फिर फासिक फाजिर मान लो। यार शर्म होनी चाहिए, कोई बंदा दलील बनांदियां कोई मसला कढदियां कोई बंदा सोचदा तो सही है, मैं आखण की लगा। इन्हों आंदे ने ना आकिबत अंदेश। पिछों पढ़ उस्मान गनी पाक की शहादत किवें होई है, उहदे मुहर्रिकीन कौन लोग सन, इहो ही नामुराद कूफी सन, बहुत इन्हां विचों सन। आप दी शहादत तो बाद मौला अली सरकार दी अमीर मुआविया सरकार नाल जंग कराने वाले
جنگ صفین جدوں آندے نے، جنگ جمل جنوں آندے نے، یہ جو کچھ ہویا ہے، ہزاراں مسلمان غلط فہمیاں نال شہید ہوئے، وہ جنگ کران والے بھی انہاں کوفیاں دے وڈیرے سن خبیث، بے شک انہاں نوں او غصے سن تے انہاں کڈنے سن۔ اور اگے ویکھ آخیا جی اپنا انجے ہونجے فلاں کی ہے، مسئلہ فاضل مفضول دا سی، تاں آپ نے فرمایا انصرفت عنکم، اگر تسی اپنے خطاں تو پھر گئے ہو تو اسی مدینے واپس ٹر جانے ہیں، گل مکی۔ پر پھر ابن زیاد ہو نہ جان دیتا، وہ ابن زیاد کی سی، انہیں سوچیا کہ چل ہن کام بندا پیا تے اساں یزید دے خلاف اپنی بادشاہی بنا لئیے، اسی اپنی بادشاہی بنا لئیے۔ آ ویکھو البدایہ والنہایہ، وہ جڑا 3 شرطاں والا قصہ ہے، صفحہ نمبر 243، جلد نمبر 8۔ آپ نے فرمایا یا عمر اختار لی احدى ثلاث خصال اما ان تتركني ارجع كما جئت فإن بيت هذه فسيرني الى يزيد فأضع يدي في يده فيحكم في ما رأى فإن أبيت هذه فسيرني إلى الترك فأقاتلهم حتى أموت۔ آپ نے فرمایا 3 گلاں نے، یہ بخاری مسلم دے جڑے راوی نے نا اس درجے دے انہاں راویاں تو یہ روایت لئی گئی ہے۔ آپ نے فرمایا عمر بن سعد یا مینوں مدینے جان دے یا مینوں یزید کو لے چل، میں وہ ہاتھ رکھ لینا، یا مینوں سرحد تے لے چلو، میں اتنے جا کے جنگ کرنا اسلام دی فوج نال رل کے۔ گل سمجھ آئی؟ ابن زیاد نو شمر نے آکھیا لا الا ان ینزل علی حکمک، ہن یزید نال گل چھڈ، ہن انہاں نو مجبور کر کے میری بیعت کرو، جدوں یہ تیری بیعت کرن گے تے کوفے والے سارے تیری بیعت کرن گے، ہزاراں لوگی تیرے ماتحت رعایا بن جان گے، اساں اپنی بادشاہی قائم کر لیں گے، پھر یزید کون تے اسی کون۔ امام علی مقام نے سوچیا انج تے قتل و غارت دا فساد دا بازار گرم ہو جائے گا، وہ لشکر اٹھائے گا، اے لشکر اٹھائے گا، مسلمان آپس سے پھر لڑن پھرن مرن گے، تے میرے بھرا حسن نے تے صلح تاں کیتی سی کہ مسلماناں وچ قتل عام نہ ہوئے، امن رہے، تے میں فساد کیوں کراواں؟ آپ نے فرمایا میں یہ کام نہیں کر سکتا۔ ابن زیاد نے آکھا چلو پھر جنگ کرنی پینی۔ حضرت حر کیوں آئے نے امام حسین نال؟ مولوی زہر دا پیالہ پی سکتا ہے پر تینوں سچ نہیں بیان کر سکتا، بے شک اسے مناظر نو میں آنا اصلی وجہ بیان کر، ہور کیوں آئے نے امام حسین اللہ؟ وہ آئے ہی تاں نے حضرت فلما سامیا ما یقول الحسین، جدوں حضرت ہور نے سنیا کہ امام حسین فرماندے نے یار انج کر لو تے رولا مکاؤ، قال لہم، آپ نے فرمایا انہاں نو، فرمایا الا تقبلون من هؤلاء ما يعرضون علیکم، جو امام حسین فرماندے نے مندے کیوں نہیں جو ہے؟ بے شک انہاں کہ نہ فَأَبَوْا إِلَّا حُکْمَ ابن زیاد، انہاں کیا ہن او گل اساں کوئی نہیں مننی، ہن ساڈی بادشاہی منن، ہن امام صاحب ہن ایسی ناجائز گل، ایسی شرع دے خلاف گل، ایسی امت فساد برپا کرن دی گل، ایسی امن ختم کرنے والی گل میرے امام نے ظالم حاکم دی، اے شرع دے خلاف امن خراب کرنے والی گل، ظلم و فساد برپا کرنے والی گل نہ مندے ہویا، مسلماناں نو قتل عام تو بچاندیا اپنی جان دا نذرانہ پیش کیتا، تاں دے سید الشہداء بنے نے۔ کہ میں کیوں امت نو مراواں؟ کیوں نہیں حقائق کھول دے؟ میں تینوں دسنا، تینوں پتہ ہی نہیں، تینوں میں دسنا کنے کنے لکھیا کہ یزید زانی شرابی سی کربلا تو پہلا، تو تے جڑے حوالے دتے نہیں انہاں چ نہیں آیا، میں تینوں وکھانا کنے کنے لکھیا ہے۔ اے تمہید ابو شکور سالمی، دیانت یہ ہوندی ہے قوم دے سامنے سارا کچھ رکھو، سارے دلائل رکھو، پھر ایسا فیصلہ دیو کہ ہر بزرگ دی عزت محفوظ ہو جائے۔ اے استاد چشتی صاحب نے کتاب خود چھپائی، خود آپ فرما کے چھپائی ہے کہ کتاب چھاپو،
تمہید ابو شکور سالمی بہت بڑے بزرگ ہوئے نے، یہ بھی لکھ بیٹھے نے. اور یزید اس کے برخلاف تھا، اس لیے کہ مروی ہے کہ وہ شرابی تھا اور لاو لاب کا رسیہ تھا، گانے بجانے کا حکم کرتا تھا، حقداروں کے حق کو روکتا تھا اور فسق و فجور کرتا تھا. سمجھ آئیے؟ انہاں لکھے ہے، انہاں بھی ویسے اے مطلق لکھے. ٹھیک ہے. اے شاہ عبدالعزیز محدث دہلوی نے اے کتاب سر الشہادتین، یہ دے اندر اے بھی لکھ رہے ہیں. آپ نے لکھا ہے کہ امام حسین کیوں گئے نے کربلا. میں پہلا تانوں انہاں دی کتاب لکھن دا طریقہ دساں. اے کتاب شروع ہوئے گی، جیڑی بھی گل کرن گے اگے حوالے دین گے. اے ویکھو اپنا اے نہ گل کیتی ہے شہادت حسنین کریمین اور حقائق، آپ دی فضائل بیان کیتے نے نبی پاک دی زبانی، اگے اے ویکھو حوالے لینا لا چھڑیاں نے. جنتی جواناں دے سردار نے حسن حسین پاک، لینا لا چھڑیاں نے حوالیاں دی. جیڑی گل کرن گے اگے چھوٹے چھوٹے حوالے نے، جیڑی بھی گل کرن گے حوالہ دین گے، جیڑی بھی گل کرن گے حوالہ دین گے، جیڑی بھی گل کرن گے حوالہ دین گے. اے آ گیا شہادت امام حسین کا بنیادی سبب. چنانچہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بیعت کرنے سے انکار کر دیا کیونکہ وہ فاسق، شرابی اور ظلم کرنے والا تھا. ہے یزید کے بارے حوالہ کتنے وے؟ کوئی حوالہ نظر آ رہا ہے؟ اسی یہ تو پوچھ سکنے ہیں نا حضور تسی ہندوستان دے بزرگو 1000 سال بعد ہوئے ہو، تساں انج گل کرن دے ہو، کوئی سند لیاؤ. کتھوں لکھے آجے؟ یار انہوں بند کرو ستونگڑے نو، کیڑا طریقہ ہے؟ تے فون رکھ دے کیوں ہوئے تھے؟ یہ کیڑا طریقہ ہے؟ ہن اسی انہوں عقیدہ بنا لئیے کیا؟ عقیدہ بنا لئیے تے تانوں میں دسیا ہے عقل نال تے نقل نال کنی خرابی ہوندی ہے کہ صحابہ نہیں بچ سکتے، حضرت امیر معاویہ نہیں بچ سکتے. ایک دروازہ کھل جاندہ ہے انہاں دے اوتے لان تان کرن دا. یزید نو پلیت منو، خبیث منو، اودوں منو جدوں او ہویا ہے، تاکہ جڑے امت دے جید بزرگ صحابہ کرام نے انہاں دا دامن داغدار نہ ہوئے. پوچھ سکنے ہیں نا حضور کی سند دیو سانو. ہر کتاب دے گے، ہر گل دے گے 10 حوالے ہو سکتے ہیں، دے گے حوالہ کیوں نہیں؟ اگے امام حسین، امام مسلم بن عقیل دے پتران دی شہادت لکھی نے، اتھے بھی حوالہ کوئی نہیں. تے مشہور کسے مشہور گل لوگاں دے منہ دی چک کے کوئی بھی کتاب لکھ دے، وڈے تو وڈا بندہ بھی لکھ سکتا ہے، کوئی لکھ چھڑے تے اساں او دے ذمہ دار نہیں. اساں ویکھنا فیصلہ دین لگیاں اہل سنت دے بزرگ کیا ہیں، تو اعلی حضرت دی ترجمانی کرن تنے. او منافقہ معاندہ تینوں اتنا پتہ نہیں. اعلی حضرت کہہ رہے نے اہل سنت دے اماماں دے 3 قول نے یزید دے بارے، او تیناں نو اہل سنت کہن رہے نے. امام غزالی اسے مسلمان سمجھتے ہیں، جتنا بھی عذاب ہو آخر میں ضرور بخشش ہوگی. اعلی حضرت کہہ رہے نے سنیاں دے امام نے، تے امام غزالی بخشش کرائی جان تے وہ سنیاں دے امام نے. تے اسی کربلا تو پہلا فاسق نہ کیے تھے، اسی ناسبی بن جانے ہیں. وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا، ہم نام ہی لے ہو جاتے ہیں بدنام. ایک کنڈا جڑا ہے دوگلی پلی احیاء، جے تیرے جرت ہے نا تے اپنے کتب خانے چوں احیاء العلوم کڈ کے باہر چھوڑ دے، اگ لا دے اس کتاب نو. اور امام غزالی دا کدی زندگی نہ لیں، نہ لیں. اور حضرت صاحب تے استاداں نو جویں تو برا نہ لوگاں دے سامنے، ایویں امام غزالی نو بھی برا کہے جے تے حسین دی غیرت رکھن والے تے. کیوں ڈرامے کر دے حسینیت دے؟ چشتی صاحب نال ود کسے نو پتہ حسینیت کینوں آندے نے؟ نامراد ہوس دے گٹر دے کیڑے. اور آپ نے فرمایا ہے، آپ دا جڑا 12 صفحے دا موقف میں تانوں پڑھ کے سنایا سی پچھلے جمعے، کہ جنہاں نے کتے یزید نو کافر کہہ چھڑیا ہے انہاں تیش چ آ کے آکھیا تے انج ہوندا ہے. مثلاً ویکھو نا تیش چ آ کے بڑیاں گلاں ہوندیاں نے، کدی حمیت دینی تے غیرت دینی دی وجہ نال گلاں ہوندیاں نے. اے ویکھو اسی ساں، میرے نانا جان ہوری 2 بھرا سن، احمد شاہ تے محمد شاہ.
میرے نانا جان الحمدللہ تا دم آخر سنی رہے. جہے محمد شاہ ہوری سن انہوں دا شیعہ ویاہ ہو گیا غلطی نال، وہ پھر شیعہ ہو گئے. جدوں شیعہ ہو گئے میرے نانے ہوراں ساری زندگی انہوں نے بوئے نہیں واڑیا. ادھا ادھا دن وہ آ کے بوا کھڑکاندے رہندے سن، حالانکہ نانے ہوراں نالوں وڈے سن. آپ نے فرمانا میرے گھر تیری کوئی تھان نہیں. پھر آپ نو غیرت دینی دی وجہ تو ایک جذبہ آیا. آپ نے فرمایا اپنے دھیاں پتراں نو جمع کر کے کہ تسی تے تہاڈی نسل کدی زندگی چ کالے کپڑے نہ پایو. کہ شیعہ ہونا تے بڑی دور دی گل ہے. تساں شیعہ والے یعنی انہاں نال ایک خاص جا گنیا جاندہ نا، انہاں دا کالا کپڑا خاص نشانی جی بن جاندی ہے. تے فرمایا خاص دناں فرمایا تساں کالے کپڑے کدی پانے ہی نہیں، مینوں اینی نفرت ہے. ہن میں لوگاں نو آکھاں، میں آکھاں بھئی لوکو کالے کپڑے حرام، کالے کپڑے نہیں پانے، کالے کپڑے پان والا شیعہ. جدوں میرے کو دلیل منگی جائے تے میں کہہ دیاں بھائی میرے نانے نے آکھیا سی. بھئی لوگاں نو تے مذہب بیان کرنا، لوگاں نو کی بیان کر؟ مذہب بیان کر. خاندان دیاں گلاں گھر رکھی دیاں نے، توجہ نہیں فرمائی جی. چشتی صاحب جو سنا رہے نے وہ مذہب سنا رہے نے. اگر میرے نانے نے آکھیا کہ کالے کپڑے حرام نے، میں آکھاں چشتی صاحب آدھے نے کالے کپڑے پانا جائز ہے تے پان نال بندہ شیعہ نہیں ہو جاندہ، لہذا چشتی صاحب جڑے نے رافضی ہو گئے نے، یہ جی شیعہ دی حمایت کرن لگ پے نے. تے وہ میری بددیانتی تے خیانت ہوئے گی. وہ دے اندر میری سوچ دے پیچھے چھپی کوئی شرارت ہو سکتی ہے یا نا سمجھی ہو سکتی ہے. کی آکھیا جا سکتا ہے؟ نا سمجھی بھی ہو سکتی ہے، لا علمی ہو سکتی ہے، ہو سکتا ہے دوویں ہو سکتے ہیں. مذہب کی ہوندا ہے؟ مذہب تے ہوندا ہے نا جڑا اہل سنت دے اصولاں نو بزرگاں نے تحریر فرمایا ہوا ہے. یار بڑی عجیب گل ہے، بڑی عجیب گل ہے، بڑی عجیب گل ہے. سمجھو باہر گل ہے کہ یار یہ کی ہے سارا کچھ، محنت سمجھ نہ آئے. ایڈی خیانت بزرگاں نال، مسلک نال، عوام نال، اینی خیانت. میں دسو میں تمہیں انہوں دا ایک ایک حوالہ پڑھ کے سنا چکے ہاں، ایک ایک حوالہ انہوں دا پڑھ کے سنایا ہے. کی نکلیا انہوں دے حوالے چوں؟ ساڈا مذہب، استاد چشتی صاحب دی سوچ. تے پھر تواڈے ہاتھ کی آیا؟ اگر تواڈا ضمیر ہوئے تے ہاتھ میرا خیال ہے ٹھوٹا آیا جدے پانی ہے، نک پاؤ کھانے والی ونگر تے ڈوب کے مر جاؤ. پر ہوئے تے پھر انہاں تانوں دسیا انہاں دا تے مذہب ہے پہلا جھوٹی قسم چک لیں گے پھر کفارہ دے لیں گے. پہلا قسم چک لیں گے پھر کی کر لیں گے. ایسے لوگ جڑے نے وہ ویکھ اللہ اکبر. حق یہ ہے کہ جویں ایک باپ شرابی زانی نو سربراہ بنائے گھر دا تے انہوں کوئی سیاںا نہیں آکھے گا، نام دی عزت وہ دی دل وچ رہ جائے گی. لیکن آکھا جائے گا اتنا پتہ نہیں یار آخر پیو سی، ارے ان 100 باری آکھو یار انہوں پتہ نہیں سی یار، انہوں 3 سال یار گالے کوئی کرنا والی یار، میں نہیں منتا یار. انہیں یہ ہوئی حضرت امیر معاویہ نال حال ہویا. تو میرے دوستا یزید پلید برباد ہویا، اجڑیا جدوں نے امام علی مقام دی ذات دی بے قدری اپنی سلطنت وچ ویکھ کے تے مجرماں نو سزا نہ دتی. حق بندا سی انہاں نو پھٹے لا دیندا، کم از کم انہاں نو معزول کردا، لوگاں آپ ہی نہیں بڑھ لینا سی. تے حضرت عمر فرمان دریائے فرات دے کنارے تے بکری بھی پیاسی مر جائے تے عمر نو حساب دینا پینا ہے. تے میرا خیال ہے حضرت عمر اینو ہی سبق پڑھاندے رہے نے. جے کوئی سمجھ جائے بعد وچ آਉਣ والا کہ نا مرادہ بکری پیاسی ہوئے تے عمر نو حساب دینا پینا ہے تے نواسے رسول نو ظلم نال شہید کیتا جائے تے حساب نہیں ہونا. دعا کرو رب العالمین جل مجدہ الکریم حق حقیقت نو سمجھنے دی توفیق عطا فرمائے. سانو حق حقیقت سمجھنے دی توفیق عطا فرمائے. حسد اناد دی پٹی اتار کے سمجھنے دی توفیق عطا فرمائے. اور میں یہ آخر پھر آکھاں گا کہ میرے دوستا تو اناد دے اندر سمجھیا نہیں ہوں
چشتی صاحب دی گل نو اپنے واسطے سچی پیشن گوئی بنا گئے ہیں. انہاں کہا جو نام بھی لے گا دائرہ اسلام سے خارج ہو جائے گا. تو دائرہ اسلام تو خارج کنج ہوئی دا ہے؟ انج تے ہولی ہولی ہوئی دا ہے. پہلا بد مذہب امام ہو جاندے نے، پھر انہاں دیاں بد عقیدگیاں دماغ تے چڑھدیاں ایک دن ادھے کفر تک پہنچ جاندیاں نے. لو بھئی 9 مارچ، یار 9 مارچ نو تے بروز منگل بعد نماز عشاء استاد چشتی صاحب قبلہ دا خطاب شریف ہونا ہے حجرہ شاہ مقیم. کتے خطاب شریف ہونا ہے؟ حجرہ شاہ مقیم. جننے بھی ساڈے پیر بھائی سنگی تعلق دار نے ساریاں نے اس خطاب دے اندر ضرور جانا ہے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. یار اینو بند اعلان